او بھائی، ایہناں نوں تسی اک گڈی ہور بھری لے آندے، پچھان تے۔ لاہنی کتے اے؟ ہاں بھائی۔ اوہدے وچ مکیرے نیں اتے مکیرے۔ ہاں۔ اوہ شہدو والے لاہنی اے۔ اوتھوں پراں نال نیں اوہ۔ ایہہ کتے لاہنی اے؟ ایہہ وہی دے نال۔ اوہ تے کتھاں لاہنی اے؟ دو اڈے نیں نال نال ای۔ بھائی، رات دے 2 نئیں اوتھے وجانے۔ میں آکھیا دن وچ ڈنگر لگنے نیں۔ ایہہ گل ہیگی اے۔ اچھا، دن وچ؟ ہاں۔ اوہنوں بریک نوں ای کرنا اے، لال نوں تے نئیں نپنا۔ نئیں، سٹارٹ ہو گئی۔ السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری، عزیزانِ من، ضلع اوکاڑہ، تحصیل رینالہ خورد۔ ایہہ نا رینالہ روڈ دے اتے باما بالا اے، اوہدے نال بچیاں دا، منڈیاں دا سکول اے، گورنمنٹ ہائی سکول۔ اوہدے نال اگے برف دا کارخانہ، اک سوسائٹی بنی ہوئی اے۔ اوہدے لہندے والے پاسے نا 8-9 کلے دا واڑا اے ہندوانے دا۔ ایس ٹائم میں اوتھے کھڑا ہاں۔ میرے نال محمد نواز صاحب موجود نیں، ایہناں نوں ملنے آں تے پچھنے آں ایہناں کولوں۔ السلام علیکم۔ کی حال اے میاں نواز صاحب؟ جی، شکر۔ خیریت اے؟ الحمدللہ۔ تے ایہہ 8-9 کلے تسی ہندوانا گاڈ دتا اے، کنک کیوں نئیں کڈھی؟ بندہ تیرا ای۔ کنک جی، کنک دے حالات تسی ویکھ رہے جے جناب، جو ہو رہے نیں۔ اچھا۔ تے کنک اس واسطے نئیں گڈی کہ ایہدے وچ بچیاں دا روزگار چل جاندا اے جناب۔ اچھا۔ لنگر بچیاں دا چنگا سوہنا چلدا۔ ایہہ تسی جیہڑا 1 کلے تے خرچہ کنا ہوندا اے تہاڈا؟ ایہہ جناب 2.5 لکھ روپیہ خرچہ ہویا۔ تے ہن کوئی بچت آندی پئی؟ جی الحمدللہ، شکر اللہ دی ذات۔ ایہہ کوئی منڈی تے لے جاندے نیں یا ایتھے ای لوک لے کے جاندے؟ ایہہ لوک ایتھے وی آ جاندے نیں جی، تے منڈی منڈی وی لے جاندے آں۔ زیادہ ساڈا مال جیہڑا نا جی لاہور جا رہیا اے۔ لاہور منڈی جا رہیا اے۔ چنگا بھا اوتھے۔ جی الحمدللہ، شکر اللہ دی ذات۔ ایہہ ماشاءاللہ بڑے وڈے وڈے ہندوانے تہاڈے کول آ، ویکھو نا جی۔ ایہہ گرمی دا توڑ اے جی، جگر میدے واسطے وی بڑا مفید اے، فائدے مند اے۔ ایہہ آپاں نوں سارا واڑا وی وکھاندے نیں۔ اوہ گڈی لگی کھلی، اوہدے کیمرے کریں بھئی، اوہ گڈی والے۔ ایہہ جناب ٹکی لا تے گاچی کڈھ کے آپاں نوں وکھاندے نیں۔ ایہہ راوی دی بیلٹ دے اتے نا ایہناں دا ہندوانا بڑا ای وکدا پیا اے۔ ایتھے سویر توں لا کے شام تیکر گڈیاں، ٹرک، رکشے، اوہ لین والے ایتھے آ جاندے نیں سارے۔ ایہہ سانوں ٹکی لا کے وکھاؤ خاں جی۔ بسم اللہ جی۔ کیویں دا نکلدا اے؟ بسم اللہ کرو۔ بسم اللہ جی، بسم اللہ جی۔ چنگا دا چٹا نئیں۔ اللہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ لال رتا تے مٹھا۔ جی، الحمدللہ، کھا کے چیک کرو۔ کھا کے، کھا کے چیک۔ جی، لوو۔ تسی وی کھاؤ، تسی وی کھاؤ، لوو۔ لے لو بھائی جی، لے لو، کھا لو۔ کھان واسطے ای اے کہ ویچن واسطے ای اے؟ ادھر دیو بھائی۔ تسی وی چیک کر لو۔ لو، کیا بات ہے۔ آؤ واڑا وکھاؤ۔ آؤ جی۔ آؤ تہانوں واڑا وکھائیے۔ آیا جی، کیمرہ کریا جی۔ ہاں جی، ایتھے موٹر سائیکل کیندی کھڑی ہے؟ ایتھے موٹر سائیکل۔ بڑے وڈے وڈے دانے پئے نیں ایتھے وچ۔ استاد جی۔ ایتھے لیاؤ جی۔ استاد، آہ موٹر سائیکل کیہڑے بندے دی کھڑی؟ آہ ویکھو۔ ایہہ سمیت گنڈی کھڑا۔ 10-10 کلو دے، 8-8 کلو دے۔ 15-15 کلو دے وی جناب دانے ہیگے نیں اپنے کھیت دے وچ، 15-15 کلو دے دانے۔ اگے آ جاؤ، اگے آ۔ اللہ دا بڑا احسان اے، اللہ دا بڑا شکر اے۔ تے آؤ جناب، تہانوں واڑا وکھانے آں۔ آؤ جناب، آؤ۔ ادھروں اسی جناب گڈیاں بھر لئیاں نیں، چک لئیاں نیں۔ اچھا۔ لاہور گھلائیاں نیں۔ اچھا۔ تے ماشاءاللہ اللہ پاک نے جی بڑا سوہنا رزق دتا ہے۔ اللہ پاک دا بڑا احسان ہے۔ اللہ پاک بچیاں دی روزی اللہ نے دینی ہے۔ بچیاں دی روزی اللہ پاک نے بڑی سوہنی دتی ہے۔ ایہہ سارا سوٹی شاپر دا خرچہ تے سپریواں تے 2.5 لکھ آیا۔ جی، 2.5 لکھ روپیہ ٹوٹل خرچہ ہے جناب ساڈا۔ تے کنے مہینے تیار ہویا؟ ایہہ جی 4 کو مہینیاں دے وچ تیار ہویا جی۔ ایہہ گڈی بھرائی ہے۔ ایہہ گڈی بھرائی ہے، ایہہ چھانٹ دے دانے کڈھے نیں جی۔ اچھا، ایہہ چھانٹ دے نہیں لے کے جانے؟ ایہہ لاہور نہیں گھلائے، ایہہ چھانٹ دے دانے نیں۔ ہاں۔ ایہہ چھانٹ کڈھ کے رکھ دتی ہے، جیہڑا اچھا مال ہے اوہ لاہور گھلا۔ ایہہ تے اپنے کول ریڑھیاں روڑھیاں والے آن گے۔ نہیں، ریڑھیاں والیاں نوں وی چنگا دتا کرو، لاہور والیاں نوں، لاہوریاں نوں وی نا چنگا دتا کرو۔ ماشاءاللہ، اوتھے پیسے چنگے بھرنے۔ پیسے چنگے بھرنے۔ نہیں، ریڑھیاں والے پیسے دیون گے، انہاں نوں وی چنگا دتا۔ اوہ فیر پنڈاں چ اس طرح دا حساب چل جاندا ہے نا جی۔ ایہہ گڈی لگی ہوئی ہے جی۔ ایہہ جناب گڈی لگی ہے، اک گڈی اگے نکل گئی ہے۔ اچھا۔ اک ایہہ آ گئی ہے۔ ایہہ روز دیاں کنیاں گڈیاں؟ ایہہ گڈیاں روز دیاں جناب دو تن نکل جاندیاں۔ دو تن نکل جاندیاں۔ جی۔ تے آؤ تہانوں مال وکھانے اگے جیہڑا تڑائی ہو رہی ہے۔ ایہہ ہر روز ہی تڑائی کردے ہو؟ جی، ہر روز تڑائی ہوندی ہے۔ ایہہ ماشاءاللہ مال جی۔ تھیلیاں دے وچ ٹٹا پیا جی۔ ہاں جی، ایہہ تھیلیاں دے وچ ٹٹیا پیا جناب۔ ایہہ لما۔ ادھر نوں کر۔ مار کیمرہ، اینوں مار پر۔ ایہہ تڑائی ہو رہی ہے۔ ماشاءاللہ 15-15 کلو دے، 10-10 کلو دے۔ ایہہ چیک کرو۔ واہ جی واہ، ہیں؟ 10-10 کلو۔ 10-10 کلو دے دانے۔ تہاڈی ٹھیک ہے۔ ایہدے چ کوڑ والی گل کوئی نہیں۔ جی۔ ہاں، ایہہ تے اکھاں نال ویکھ لیا۔ ایہہ تہاڈی اکھاں دے سامنے ہے جناب۔ تے کلر اوہی نکلے گا جو اسی تہانوں کٹ کے چیک کرایا۔ انج آواز آوے تے پکا ہے؟ پکا انشاءاللہ۔ ایہہ اودھر لئی چلنا ہے جی۔ ایہہ پکڑ لو۔ ایہہ تاں اودھر لئی چلنا ہے۔ کھا کھا کے تے رجیے۔ نہیں جی نہیں، کھاؤ، رجو۔ ہور کو تسی جیہڑا ہے گل کرنا چاہندے ہووو، یا ادوانا ہی گڈیا، کنک نہیں گڈی۔ جی۔ اگاں توں وی ایہہ ادوانا ہی چلے گا؟ اسی تقریباً کوئی 20 سال توں ایہہ کاروبار کر رہے ہاں۔ اچھا، 20 سال۔ جی، 20 سال توں۔ الحمدللہ، اللہ پاک۔ کنک ہن نہیں گڈنی، دل بھر گیا تہاڈا، من بھر گیا۔ کنک تہاڈے سامنے ہی ہے، جو حالات ملک دے وچ چل رہے نیں۔ ساڈے ملک دے وچ اینی کنک ہون دے باوجود باہروں کنک منگائی گئی ہے۔ تے ایہہ زیادتی ہے زمینداراں نال۔ ہن اگر گڈنی ہی نہیں۔ نہیں جی، کنک گڈنی نہیں۔ گڈنی نہیں۔ بھائی دوانے دن رات کھادی رکھے۔ ہاں جی، دوانے اللہ دا شکر ہے، پھل ہیگا ہے۔ ہاں۔ تے پھل لوکی کھان گے، دعاواں وی دین گے، بڑی صحت مند وی ہون گے۔ چلو جی۔ ایہہ جناب 20 کلو دا دانا۔ تے ساڈے کھیت دے وچ ایہہ چیک کرو۔ پورے 20 کلو دا جناب دانا۔ باؤ، آ وی چنگا پلنا روز۔ میں جناب دو دانے تاں کھا جاندا ہوواں گا دیہاڑی وچ۔ دیہاڑی وچ۔ ہاں۔ آ جیویں کنک دسدا پیا، کنک دی روٹی توں ہن گئے۔ نہ، روٹی نہ وی کھادی تے ایہہ کھادی رکھاں گے۔ کھادی رکھاں۔ نہیں، روٹی جوگا سانوں چھڈیا ہی نہیں کسے نے۔ چھڈیا ہی نہیں۔ تے ایہہ جناب 20 کلو ہے، رکھ دیاں جی؟ رکھ دیو۔ لو جناب، ایہہ پورے 20 کلو دا دانا ہے جناب، پورے 20 کلو۔ دسو، دسو آلی گل۔ تے ایہہ جناب ساڈا چیلنج ہے کہ کوئی بندہ وی 20 کلو دا دانا وکھا دیوے تے اسی اوہنوں 10,000 روپیہ انعام دیاں گے۔ کیا بات۔ تے ایہہ ساڈے کھیت دے وچ نیڑے نیڑے جیہڑے واڑے ہن، انہاں چ ایڈا دانا کوئی نہیں۔ ایڈا دانا کوئی نہیں۔ تہاڈے چ تسی تاں 10,000 انعام رکھی کھلے جے۔ ہاں جی، 10,000 روپیہ انعام دیاں گے جے کوئی 20 کلو دا دانا سانوں وکھا دیوے۔ ایہہ بھائی ہوری کون نیں؟ تے میں دسنا جی، ایہہ میرا بھرا ہے تے ایہہ میرا بھتیجا ہے۔ بڑا ویکھیا، ماشاءاللہ، بڑے سوہنے رسے نال، گاچی کڈھ کے ویکھی، کھادے وی مٹھے۔ جی۔ ایہہ بھائی ہوراں دا کی تعارف ہے؟ ایہہ میرے وڈے بھائی نیں۔ تے اج سارے اکٹھے۔ اکٹھے ہی ہے سارا دھیان۔ جی۔ انہاں دا کی ناں ہے جی؟ جی، میرا نام احمد رضا۔ احمد رضا۔ یہ جواناں دے طور پر۔ ماشاءاللہ، بڑے عروج تے جا رہے ہیں۔ بڑا سوہنا تے لال مچھرا نکلیا۔ گاچی کڈھ کے، گاچی کڈھ کے تسی ویکھی ہے، ایہدی مانگ بڑی ہے، مٹھا کھنڈ ورگا۔ تے جیہڑے لوک لے کے جاندے ہن نا، اوہ دوبارہ اک ضرور آندے نیں۔ کہندے نیں، "حافظ صاحب، تہاڈے جیہڑے مدیرے ہن نا، پورے علاقے دے وچ مشہور ہے۔" اوہ پہلاں سارے دکھایا، اتھے منڈے کول ہیگا سی، اور لیاوے چا کے۔ اچھا، ایہہ توں وڈے وڈے پئے۔ اگے نواز کول وی پچھیا بھئی کنک نہیں کڈھی۔ اوہ آہندا بھئی کنک دا بھا کوئی نہیں۔ کنک دا بھا وی جیہڑا نا، نہ ہون دے برابر ہی ہے۔ فیر وی اللہ دا شکر ہے، کافی ہے۔ ہاں، چلو جو نہ ہون دے نال کجھ ہونا بہتر ہے۔ ہاں۔ تے آہ وی میڈیا والے۔ 12 کلے ساڈی کنک ہی ہے۔ تے اوہ ماشاءاللہ گھر ہی پئی ہے، وکی نہیں ہے۔ اوہ ہالے تسی گھر رکھی ہوئی ہے۔ اوہ انہاں دی گڈی کھڑی ہے۔ نہ ہی انہاں لینی تے نہ ہی وکنی۔ ہاں، ماشاءاللہ، کجھ سانوں جیہڑا نا مطلب کہ کجھ نہ کجھ سانوں چل گیا۔ اوہ بھلے نہیں جی، تربوز زاد بیٹھا جی، انہاں اسی آدھا روٹی روٹی چلائی کھڑے ہیں۔ ماشاءاللہ جیہڑے ہے تربوز والے، کنک والے، انہاں دا ماشاءاللہ کسان دی ڈھور کاٹ دتی جیہڑی، اوہ جیٹھ ہاڑ ڈبل نہیں اٹھدی۔ ہاں، ہاں۔ اوہ کسان دی نکلی پئی ہے۔